پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مسئلہ کشمیر ایک زندہ حقیقت ہے جس کے اتنے بھارت جتنے بھی پردے پائے وہ کسی بھی صورت میں کامیاب نہیں ہو سکتا۔ کشمیریاں دا حق خود ارادیت عالمی سطح دے اتنے تسلیم کیتا ہوا حق ہے۔ کشمیری گزرے 78 سالاں دے اپنے حق خود ارادیت کے استعمال دا انتظار کر رہے ہیں اور عالمی دنیا دے اپنے حق دا مطالبہ کر رہے ہیں۔ اقوام متحدہ دی قرارداداں کشمیریاں دے حق خود ارادیت دی حقیقت کو تسلیم کر دی ہیں۔ کشمیریاں دے حق خود ارادیت دی راہ دے وچ سب دے بڑی رکاوٹ بھارت بنیا ہوا ہے۔ کشمیری بھارتی قبضے کو مکمل طور دے اتنے ٹھلا صرف حق خود ارادیت کے واسطے کشمیریاں دی جدوجہد اس وقت تک جاری رہسی جد تک بھارت انہاں کو انہاں دا حق نہیں دیندا۔ بھارت فوجی طاقت کے ذریعے کشمیر دی حقیقت کو بٹانے میں مکمل طور دے اتنے ناکام ہو گیا ہے۔ کشمیر ایک بین الاقوامی سطح دے اتنے تسلیم کیتا ہوا تنازع ہے اور بھارت غیر قانونی اقدامات کے ذریعے اس دی حقیقت کو کسی بھی صورت وچ بٹا نہیں سکدا۔ مودی حکومت سن جموں کشمیر دے اتنے اپنے غیر قانونی قبضے کو بدانے دے واسطے 5 اگست 2019 کو کشمیریاں دی شناخت حملے کیتے جا رہے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے ہر ایک اصول دی مٹی پلید کر رہا ہے۔ بھارتی فوجی جدوجہد آزادی وچ مصروف کشمیری عوام وچ خوف اور دہشت دا ماحول پیدا کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اوتے قتل و غارت گریاں کر رہے ہیں، کیونکہ بھارتی فوجیوں کو استثناء حاصل ہے اور اسی استثناء دی آڑ دے وچ ادھر انسانی حقوق دی منظم طریقے دے خلاف ورزیاں دا سلسلہ جاری ہے۔ جنوبی ایشیا وچ امن و استحکام اقوام متحدہ دی قرارداداں دے مطابق مسئلہ کشمیر دے حل وچ ہے۔ اقوام متحدہ کشمیریاں دے حق خود ارادیت دے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرے۔ مقبوضہ جموں کشمیر دے اوتے بھارت دا ظلم بند کرانے وچ عالمی برادری دا دوہرا معیار بھارت کو حوصلہ دے رہا ہے، لہذا مقبوضہ جموں کشمیر دے حوالے تے بھارت تے ظلم کو بند کرانے وچ عالمی برادری کو اپنا کردار ادا کرنا چاہیے۔